رافع، کہاں آئے آج؟ کسی کے گھر۔ نہیں، کسی کے۔ منشا، منشا، منشا۔ منشا پہ آئے آں۔ اسی آئے جی منشا جلیبی لین واسطے۔ بڑی اچھی مٹھائی دی دکان اے تے اوتھے گرما گرم جلیبی ملدی اے، بالکل تہاڈے سامنے کڈھ کے گرم جلیبی دیندے نیں۔ اینی اچھی جلیبی شاید ہی کتے ملدی ہووے۔ بہرحال بہت مزے دی جلیبی اور گرما گرم۔ تے اس توں اسی لین واسطے آئے آں کہ روزہ کھلن چ تھوڑی دیر بچی اے۔ میرا خیال آدھا گھنٹہ بچا ہوگا رافع۔ ہاف، ہے نا؟ یا۔ ہاں، ادھا گھنٹہ بچیا وے تے اسی جلیبی لین واسطے آئے آں۔ گھر جاواں گے اسی گرما گرم جلیبی اور ساتھ میں ہم لوگ کھائیں گے۔ کیا پکایا آج گھر میں؟ پتہ ہے کچھ؟ سالن کوئی؟ سالن پکیا وے کوئی۔ رافع نوں بہت زیادہ انٹرسٹ نہیں اے سالناں سولناں دے نال، کیونکہ رافع نے کھانا اے پروٹھا۔ سالن تے چاول کوئی۔ ہاں، سالن چاول پکیا کوئی، پر رافع نے کھانا اے پروٹھا۔ رافع دے وی زندہ باد، پراٹھا زندہ باد رافع دا، تے رافع زندہ باد۔ تے رافع نے کھانا ہر ٹائم پراٹھا۔ تو چلو پھر رافع، اللہ حافظ کر دو سب کو۔ اللہ حافظ تے رب راکھا۔ اللہ حافظ تے رب راکھا۔ بھئی رافع نے اج کہہ ہی دتا آخر، اللہ حافظ تے رب راکھا۔ اک کپ بن رہی اے پکی چاہ، دیسی چاہ، پکی چاہ، جو مرضی کہہ لوو ایہنوں، کہ جیہڑا وچ ددھ دے وچ پتی پا کے چنگا کاڑھا دے کے پکائی دی اے، ددھ پتی یا پکی چاہ۔ ہلے ابالا آئے گا ایہنوں، ایہہ بن رہی اے۔ تے دوسرے پاسے ایہہ ساڈی ٹی بیگ والی چاہ تیار ہو رہی اے۔ ایہدے وچ ٹی بیگ پا دتے نیں۔ ہن میں ایہناں نوں تھوڑا جیہا ہلا کے اسی ایہدے وچ ددھ شامل کراں گے۔ چائے تیار ہو گئی۔ تے دوسرے پاسے اسی دیکھنے آں بھئی، ایہہ والی چاہ وی تقریباً تیار اے۔ تھوڑا جیہا میں اگ تیز کر دیواں گی تاکہ اچھا ابالا آ جاوے تے فیر اسی ایہنوں چھان لواں گے۔ لو جی، ایہہ وی چاہ بن کے تیار ہو گئی اے۔ چھان لئی اے، کڑک چاہ، ددھ پتی چاہ، پکی چاہ۔ ایہہ دو نیں جیہڑی ساڈی ٹی بیگ والی چاہ، انگلش ٹی۔ تے ہن اسی ددھ رکھ دینے آں واپس فریج وچ تے بیٹھ کے اسی ہن آرام نال چائے پیاں گے تے مزے اڑاواں گے۔ تے رافع دا کیک وی پیا وے، تھوڑا جیہا اوہنے کھادا جیہڑا اوس دن بنایا سی، باقی دا فریج وچ ہی پیا وے۔ چلو جی، ہن اسی چکیے چاہ دا ڈھیر۔ اج دا دن شاید زندگی دا خوبصورت ترین دناں وچوں اک دن اے۔ بہت سارے دن تہاڈی زندگی چ ایسے آندے نیں، تہانوں بھرپور خوشیاں ملدیاں نیں۔ تے اج دا دن میرے واسطے واقعی اللہ تعالیٰ نے اینا خوبصورت بنایا وے کہ میں جنا اوہدا شکر ادا کراں گھٹ اے۔ اسی صبح ستے ہوئے ساں، اچانک فون دی گھنٹی وجدی اے۔ کہندے بھئی جلدی آؤ، جلدی آؤ، جلدی آ جاؤ تسی، اک تہاڈے لئی سرپرائز اے۔ جدوں اسی رافع ہاؤس پہنچنے آں، تے پتہ چلدا اے کہ بچے سارے قطر توں ایتھے پہنچ چکے نیں۔ مینوں یقین نہیں آ رہیا سی، اوس ویلے مینوں سمجھ ہی نہیں لگی کہ ایسا لگیا میں خواب دیکھ رہی ہاں۔ اینی جلدی آناً فاناً ایہناں دا پروگرام بنیا، اور ایہہ وی کیونکہ اسی کدی اس طرح ہوئے نہیں کہ کدی فیملی نے اکٹھی عید نہ کیتی ہووے، اور ایہہ پہلی عید اس طرح سی ساڈے واسطے کہ اسی الگ الگ کرنی سی تے بڑا سانوں اک ٹینشن ہوئی سی۔ لیکن اللہ تعالیٰ دا شکر، الحمدللہ، میں شکر کرنی آں اس رب دا کہ کس طرح نال جلدی نال پروگرام بنایا، سیٹاں جلدی نال انہاں نوں شکر مل گئیاں اور ایتھے پہنچ گئے۔ تے ہن عید تے بس اوہ کہندے نیں کہ بس چاء چڑھ گئے نیں تے عید دا وی ہن مزہ آنا وے۔ تے صبح دے بچے، میں چھوٹا جیہا اک وچ کلپ لا دیواں گی کہ رافع اور یوسف نے جس طرح دروازہ کھولدے ہی ملے نیں، اچانک انہاں نے اک دوسرے نوں دیکھیا۔ یوسف نوں تاں پتہ سی کہ اسی آ رہے آں، رافع لئی بالکل سرپرائز سی تے اوہ کی تاثرات سن۔ بہرحال ایہہ وے کہ الحمدللہ ہن صبح اسی عید اکٹھے کرنی اے۔ تے فیر اسیں، کی کہندے نیں، تہانوں نالوں نال شامل رکھاں گے کہ بچے کی ڈریسنگ کردے نیں، کی کجھ اسیں کردے آں۔ بہرحال، عید توں پہلوں عید ہو گئی جے ساڈی۔ انتہائی خوشی اے کہ مینوں الفاظ نئیں پئے ملدے۔ بعض دفعہ اس طرح ہوندا نا، تہاڈے کول الفاظ مک جاندے نیں۔ اینی خوشی اے کہ میرے کول تے الفاظ ای مک گئے نیں۔ تے ہن کہ روزہ بالکل کھلن والا، بالکل روزہ کھلن والا وے۔ تے بس برتن شرتن رکھ رہے نیں، ایہدی تیاری ہو رہی اے۔ تے فیر انشاءاللہ اسیں تہاڈے نال ملنے آں۔ اللہ حافظ تے رب راکھا۔ What if Fortnite actually answers? Hello رافع۔ رافع کے لیے عید سے پہلے عید ہو گئی ہے، ہے نا رافع؟ ہماری تو عید سے پہلے عید ہو گئی ہے کہ ہمارے بچے سارے اکٹھے ہو گئے ہیں، سارے بچے آ گئے ہیں اور رافع کے لیے تو بڑا پیارا ہیٹ بھی آیا ہے۔ یوسف اس کے لیے گفٹ اس کا بھائی لے کے آیا، بہت اچھا انگلینڈ کا کیپ لے کے آیا ہے۔ اور یوسف، کیسا آپ محسوس کر رہے ہو؟ کیسا، اچھا لگ رہا ہے آپ کو یہاں پہ آ کے؟ یس۔ ہیں؟ تو ذرا سب کو السلام علیکم کر دو، ویو کر دو سب کو۔ بہت ہیپی ہیں بچے آج۔ چلو بھئی، یہ گفٹس آئے ہیں، یہ جانماز آئے ہیں ہمارے لیے۔ یہ دیکھیں، ایک ریڈ کلر کا ہے اور یہ ہے براؤن کلر کا۔ اور یہ یوسف، نکال کے دکھاؤ۔ یہ یوسف میرے لیے تسبیح لے کے آئے ہیں۔ اتنی پیاری تسبیح ہے کہ بس بھئی میں Made of tiger teeth. ہاں، ٹائیگر ٹیتھ کی ہے یہ۔ او، ٹائیگر ٹیتھ کی بھئی یہ تسبیح ہے۔ یہ دیکھیں، یہاں پہ رکھ کے دکھاتے ہیں، ٹائیگر ٹیتھ سے بنی ہے یہ تسبیح۔ اور یہ جو اس کے، یہ چاندی کا لگا ہوا ہے یہ سارا، یہ تو یہ بہت اچھی والی، یوسف ہمارے لیے تسبیح لے کے آئے ہیں۔ اور یوسف یہ لے کے آئے ہیں نور فاطمہ کے لیے ایم اینڈ ایم۔ Could you show me the tiger teeth? کتنا پیارا جو ہے نا، اس کے باکس کتنا پیارا بنا ہوا ہے۔ اس میں نور فاطمہ کی فیورٹ جو ہیں M&Ms. M and M's ہے۔ اور یہ نور فاطمہ، یوسف آپ کھڑے ہو جاؤ، یہ کھول کے دکھاؤ پورا۔ یہ اپنی ننو باجی کے لیے عبایا لے کے آئے ہیں۔ مسجد میں نور فاطمہ عبایا پہن کے جاتی ہیں، تو یہ عبایا لے کے آئے ہیں۔ واؤ، زبردست۔ چلو جی، یہ اس کا اسکارف ہے، یہ دیکھ لیں جی۔ اور یہ یوسف لے کے آئے ہیں رافع کے لیے بسکٹس۔ کون سے والے ہیں؟ Oreo biscuit. Oreo biscuit لے کے آئے ہیں۔ چلو بھئی، یہ اوریو بسکٹ آئے ہیں۔ Don't take them out. بہت زیادہ ہے۔ بہت زیادہ ہے بھئی اس میں۔ اور یہ یوسف میرے لیے لے کے آئے، ایک تسبیح آئی ہے اور ایک یہ میرا کوئی کریم کا سیٹ لے کے آئے ہیں۔ میں اب کھول کے دیکھوں گی اس کو، ڈیٹیل اس کی میں چیک کروں گی، لیکن بہت اچھا لگا۔ اور یہ رافع کے لیے ایک بیگ لے کے آئے ہیں۔ اور بھئی، یہ سارے جلدی جلدی میں انہوں نے گفٹس خریدے ہمارے لیے، کیونکہ ان کا اچانک پروگرام بن گیا تھا آنے کا۔ تو ہم تو بالکل، ہمیں سرپرائز ملا ہے آج، بہترین سرپرائز ہماری زندگی کا۔ کہ مصطفیٰ کس کے پاس آیا؟ مصطفیٰ، رافع سب سے زیادہ ہیپی ہے نا؟ اور یہ ہمارا چھوٹو بھی گول گپا، یہ ہے ہمارا گول گپا۔ چل بھائی، اور کل، بیٹھ جاؤ، میں دکھاؤں، کل عید ہو گئی ہے، ہے نا؟ کل عید ہو گئی ہے اور ہمارے یحییٰ کی فرسٹ برتھ ڈے بھی ہے کل۔ کل فرسٹ برتھ ڈے ہے۔ عید والے دن پچھلے سال عیدو یہ ہمارے گھر میں آیا تھا، تو یہ ہے عیدو کی، ہم کل سالگرہ بھی کریں گے، ہے نا؟ Happy birthday to you, happy birthday to you. ہم بھی اگر بچے ہوتے، نام ہمارا ہوتا ببلو پپلو، کھانے کو ملتے لڈو اور دنیا کہتی happy birthday to you. Happy birthday to you. گول گپے والا آیا، گول گپے لایا، گول گپے والا آیا، گول گپے لایا۔ گلی گلی گاتا پھرے، ہنستا ہنساتا پھرے، آیا جی دیکھو جی آیا رے۔ بڑا مزیدار میرا گورا گورا مال ہے، بڑا مزیدار میرا گورا گورا مال ہے، جیسے گورے گال رے۔ گول گپے والا آیا، گول گپے لایا۔ چلو عدیل، تمہیں ایڈ کرتے ہیں اس میں، دیکھنا ویڈیو لگائی ہے، سب کے ایکسپریشنز اور ایوری تھنگ۔ ہاں نا۔